الحمدللہ وحدہ والصلاة والسلام على من لا نبي بعده الحمدللہ نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلی اللہ علیہ وسلم اللہم صلی علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والذی جاء بالصدق وصدق اولئک هم المتقون صدق اللہ العظیم ہر قسم دی حمد و ثنا کہ بریائی بڑائی اقدائی اللہ احکم الحاکمین دی ذات اقدس واسطے درود و سلام امام الہدا حبیب کبریا شمس الضحا بدر الدجا امامنا دنیا و امامنا فی الآخرہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس بزرگوں نوجوان ساتھیوں دعائے اللہ تبارک و تعالی اس بابرکت پروگرام دے اندر جا کے بیدار ہو کے ہمہ تنگوش ہو کے قرآن سننے کی توفیق عنایت فرمائے اور دوسری دعا اللہ جیڑے میرے برادر جیڑے بزرگ اس محفل دے اندر آئے نے اپنی نینداں قربان کر کے
اپنے بستراں نو چھوڑ کے آئے نے، اللہ انہاں دا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما۔ آقا علیہ السلام نے فرمایا کہ جس محفل دے اندر اللہ دا قرآن پڑھیا جائے، محمد الرسول اللہ دا فرمان پڑھیا جائے، اللہ دے نورانی فرشتے اس محفل نو گھیر لیندے نے۔ ایک بندے نے سوال کیتا کہ جی اللہ دے نورانی فرشتے محفل نو گھیر لیندے نے، محفل دے اندر بیٹھ جاندے نے تے سانوں نظر کیوں نہیں آندے؟ میرے برادر، مینوں اپنی اکھ دے ویکھے تے اونا یقین نہیں جنہ مینوں میرے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی زبان اطہر دے وچوں نکلنے والے الفاظ تے یقین ہے، کیونکہ میرا پیغمبر اونی دیر تک بولدا نہیں جب تک عرشاں والا خدا قرآن نازل نہیں کردا۔ آئیے حضرات توجہ فرمائیے، میرے پیغمبر علیہ السلام دی ذات او ذات ہے کہ آقا کائنات دے اندر آئے، اپنے اصحاب نو ارشادات فرمودات سنائے، اللہ نے پے در پے قرآن نازل کیتا، وقفے وقفے دن قرآن نازل کیتا۔ آئیے حضرات توجہ فرمائیے، کوٹ صدیق شاہ دے رہنے والوں، شان اہل بیت دے کانفرنس دے اندر شرکت کرنے والوں، میں آج تہاڈے کوٹ دے نام دے حوالے دے نال گفتگو کرانگا۔ کوٹ صدیق شاہ دے رہنے والے ہو تے آج میں اس ہستی دا تذکرہ کرانگا کہ جس ہستی نو اس محرم الحرام دے مہینے دے بارے، اس مہینے دے اندر اس ہستی دے بارے تبرہ بازی کیتی جاندی ہے، زبان درازی کیتی جاندی ہے۔ بڑا پروٹوکول ملتا ہے انہاں لوگاں نو کہ جڑے لوگ میرے صدیق دے بارے، میرے صدیق دی صداقت دے بارے تبرہ بازی کر دینے، او میرے برادر اپنے ایمان دا جائزہ لے لو نا۔ آئیے حضرات توجہ فرمائیے، او لوگ برملا طور تھے میرے صدیق دی صداقت تے ڈاکہ ڈالن۔ او مسلمان، آج تو میرے صدیق دی شان سن کے سبحان اللہ نا گویں تے اپنی قسمت تے رو۔ آئیے حضرات، آج میں انشاءاللہ تعالی قرآن دے وچوں چند مقام میرے صدیق دی شان دے اندر بیان کرانگا۔ دعائے اللہ تبارک و تعالی جب تک زندہ رہیے، اللہ اس کائنات دے اندر اہل الحدیث کا بچہ بچہ میرے صدیق دی صداقت دا اعلان کرتا رہے گا، میرے صدیق دی سخاوت دا ڈنکا بجاندہ رہے گا۔ آئیے حضرات ذرا قرآن و محبت دے نال، دل جمی دے نال اپنی بیداری دا ثبوت دیندیاں ہویا سماعت فرمائیے۔ آئیے ذرا قرآن سماعت فرمائیے۔ اللہ فرماندے نے میرے محبوب پیغمبر جناب محمد، آقا دا نام آئے جیڑا بندہ میرے پیغمبر دے نال پیار کردا ہے، میرے پیغمبر دے نال محبت کردا ہے، آقا دے نال الفت کردا ہے، میرے پیغمبر دا نام آئے تے کوئی زبان خاموش نہیں رہنی چاہیے۔ او کوٹ صدیق شاہ دے رہنے والے ہاں، ذرا اسلام دی تاریخ اٹھا کے دیکھنا، میرے پیغمبر دے صحابہ نے تے آقا دی زبان دے وچوں ایک لفظ نکلیا تے اس لفظ دی پاسداری کیتی، اپنی جانا دے نظرانے دے کے کیتی ہے۔ آج تو میرے پیغمبر دا نام سن کے تے درود ہی نہیں پڑھدا۔ جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ فرماندے نے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، محبوب جی اعلان فرما دیجئے سورہ زمر پارہ 24واں۔ اللہ دا قرآن صدیق دی بڑائی بیان کرن لگائی، رب دا قرآن صدیق دی صداقت بیان کرن لگائی، رب دا قرآن صدیق دی عدالت بیان کرن لگائی، رب دا قرآن صدیق دی صداقت بیان کرن لگائی۔ اللہ فرماندے نے والذی جاء
بالصدق وصدق به والذي جاء بالصدق وصدق به أولئك هم المتقون. میرا صدیق آقا علیہ السلام مکے دے اندر علم توحید بلند کیتا ہے. میں تینوں صدیق دا تعارف کرواواں. کون صدیق ہے؟ کون صدیق ہے؟ میرے نبی دا یار صدیق ہے، میرے نبی دا پیارا صدیق ہے، میرے نبی دا دلارا صدیق ہے. اے کون صدیق ہے؟ آقا علیہ السلام نے مکے دے اندر علم توحید بلند کیتا ہے. آقا کوہ صفاتے چڑھ کے لوگانو مخاطب ہوئے نے. لوگوں کہہ دیو لا الہ الا اللہ. او لوگوں مشکل کشا بھی ایک جے، حاجت روا بھی ایک جے، بگڑی بنانے والا بھی ایک جے، اولاداں عطا کرنے والا بھی ایک جے. او کون صدیق شاہ تیرے والے جدوں میرے پیغمبر نے علم توحید بلند کیتا ہے، مکے دیاں فضاواں دے اندر بلند کیتا ہے تے میرے صدیق نے تصدیق نہیں کیتی. میرا صدیق اس آیت کا مصداق بنن لگائی. اے آیت میرے صدیق دی شان بیان کرن لگی. طلحہ آیا صدیق تصدیق کر کے آیا، عثمان آیا تصدیق کر کے آیا، علی آیا تصدیق کر کے آیا، عمر آیا تصدیق کر کے آیا، زبیر آیا تصدیق کر کے آیا، القرن عرص حامی آیا تے تصدیق کر کے آیا. ہائے صدیق تیری عظمت تو قربان جاوا، تیری شان تو قربان جاوا. اللہ نے تینوں مقام اتنا عطا کیتا. جدوں دسن والے نے دسیا او صدیق تیرا یار محمد نبوت دا اعلان کر رہا ہے، تیرا یار محمد نبائی اعلان کر رہے ہیں، مکے دیاں فضاواں دے اندر اعلان کر رہے ہیں. او مکے دے عباسیوں اللہ نے مینوں نبی بنا کے بھیجیا ہے. ہائے صدیق تیری عظمت دے کیا کہنے. میرے صدیق خاموشی دے نال آئے نے، شور نہیں کیتا، تصدیق نہیں کیتی، دلیل نہیں منگی. آکے عرض کر دینے اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، محبوبہ اپنا ہاتھ آگے کرونا. میرے صدیق نے پیغمبر دے ہاتھ تے اپنا ہاتھ رکھی ہے تے زبان دے وچوں پڑھدا ہے اشہد اللہ الہ الا اللہ. کلمہ پڑھ دیتے مسلمان ہو جاتا ہے. عرشاں تو آواز ہوندی ہے والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون. کوٹ صدیق شاہ دے رہن والے قرآن سنیا کر تے لہلا جایا کر، گلگلا جایا کر. ایک وقت ہو سی رب کبریا دی قسم اٹھا کے آنا جب میرا قائد حبیب الرحمن یزدانی شہید رحمت اللہ علیہ قرآن پڑھدا تے لوگ لہلا جاندے، کھلکھلا جاندے. ہائے اللہ کس موقع تے میرا قائد یاد آ گیا. جب میرا قائد قرآن پڑھدا تے لوگاں دا جمکٹا لہلا جاندا، لوگاں دے ایمان تازے ہو جاندے. قرآن دیا خوشحالیاں سن کے اپنے دلاں دی پنجر زمین سے راب کر کے لے جانا. والذی جاء بالصدق وصدق به. اس آیت کا مصداق بنیا تے صدیق بنیا. ایک اور موقع آیا میرے پیغمبر علیہ السلام رات دے پچھلے پیر اٹھے نے، اٹھان والے نے اٹھایا تے آقا بیت المقدس دے اندر پہنچ دے نے. انبیاء دی امامت کی دیئے آپ انہوں بات یاد آئی جس جگہ پہ امام الانبیاء ہوئے،
جس جگہ تے میرا مصطفیٰ ہوئے، جس جگہ تے میرا مجتبہ ہوئے، میرے پیغمبر دیا ہوندیا کسے نبی دی جرت نہیں کہ مصلی امامت کھڑا ہو جائے، کسے دی جرت نہیں۔ اے سارے نبی جمانے جبریل نے میرے پیغمبر نو بانتوں پڑھیا تے مصلی تے کھڑا کر دیتا ہے۔ آقا جی تو آڈے ہوندیاں کوئی مصلی تے کھڑا نہیں ہو سکتا۔ او میرے برادر جدو میرے پیغمبر نے امامت کروائیے، پہلے آسمان تے پہنچے، دوسرے تے پہنچے، تیسرے تے پہنچے۔ توجہ میری طرف رہے میرے برادر، کوٹ صدیق شاہ دے رہن والیا، میں معمولی گل نہیں کر رہا، میں قرآن دی بات کر رہا، محمد فرمان دی بات کر رہا ہوں۔ اس محفل نو معمولی نہ سمجھ، اس دے ادب نو ملحوظ خاطر رکھ۔ توجہ میری طرف رکھنا، آقا آسمانات تے پہنچے نے، سیر کیتی ہے جنت دی، جہنم دیا ہولا دیا دیکھیا، تے آقا زمین تے آ جاندے نے۔ آقا آئے سارا معاجرہ اپنے صحابہ نو سنا دینے، تے گل پھیل دی کفار مکہ دے اندر جا پہنچ دیئے۔ اے ابو جہل اٹھے ہیں، میرے پیغمبر دی مخالفت کرنے والا، میرے پیغمبر نو تکلیفہ دینے والا، میرے پیغمبر نو عزیزہ دینے والا، اے اٹھ دے تے جا کے صدیق نو جا کے کہنے لگا، او صدیق او تیرے یار نے نوا چند چڑھ دیتائی، تیرا یار محمد صلی اللہ علیہ وسلم نویاں گلہ کر رہے ہیں، نویں افسانے بنا رہے ہیں، نویاں کہانیاں سنا رہے ہیں۔ ذرا دسنا رات دے پچھلے پیر دے چند لمحات دے اندر، چند گھنٹیاں دے اندر کوئی بندہ بیت المقدس دے اندر پہنچے تے پھر آسمان تے پہنچے، ایتھے بس نہیں، سجدہ آسمانہ دی سیر کرے، جنت دی سیر کرے، جہنم دیاں ہولا کیاں ویکھے، اس کچھ ویکھ کے تے زمین تے پہنچ سکتا ہے۔ جدو میرے صدیق نے پوچھیا ابو جہل ایک گل تینوں کنے دسیے؟ ابو جہل کہنے لگا تیرے یار محمد صلی اللہ علیہ وسلم نے دسیے، تیرا یار ایک کہانیاں سنا رہے ہیں، استغفر اللہ واللہ۔ ہائے صدیق تیری صداقت نے کیا کرے، تیری تصدیق نے کیا کرے؟ میرے صدیق فرماندے نے ابو جہل کان کھول کے میری گل سن لے، اگر اے بات میرے محمد نے دسیے تے میں صدیق اپنے نبی دی بات یقین کر لیا۔ سبحان اللہ سبحان اللہ۔ او صدیق کیوں یقین نہ کردا؟ قرآن اندے والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا۔ میرے پیغمبر دی زبان دا تذکرہ ہو رہا ہے، قرآن کر رہا ہے۔ کوٹ صدیق شاہ دیا پاسیا قرآن سن کے لہلہا جاوینا، والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی۔ ترجمہ سنا دیا؟ مولانا فرماندے نے سونا لب اپنے جد کھول دسی، آ تیری زبان دے اندر پیغمبر دی شان سناوا، سونا لب اپنے جد کھول دسی، او تیرا رحمت موتی رول دسی۔ آندے نے نبی دی شان بیان نہیں کر دے، رب کبریا دی قسم اٹھا کے آنا، اگر دنیا تے اہل حدیث نبی دی شان بیان کر دے تے اہل حدیث ہی کر دے۔ سونا لب اپنے جد کھول دسی، او تیرا رحمت موتی رول دسی، او دا بولنا رب دا کلام آیا، کل نبیان دا سلطان آیا،
آپ دسا میرے صدیق دا مقام کیے، عظمت کیے، شان کیے، قرآن دا دوسرا مقام ذرا محبت نال سماعت فرمانا۔ صدیق دی صداقت بیان کرن لگا، صدیق دی سخاوت بیان کرن لگائی۔ اللہ فرماندے نے انما المؤمنون الذین آمنوا باللہ ورسولہ ثم لم يرتابوا وجاهدوا بأموالهم وأنفسهم وأنفسهم في سبيل الله أولئك هم الصادقون۔ اللہ فرماندے نے میرا صدیق سخاوت دا منبع بن کے آیا۔ قرآن دی آیت دی تشریح کرانا، وجاہدوا باموالہم، انہاں لوگاں نے جہاد کیتا تے اپنے مالاں دے نال کیتا۔ آج جنگ تبوک دا موقع ہے، میرے پیغمبر نے اعلان کیتا، او میرے یارو جنگ واسطے ساز و سامان دی ضرورت ہے، چندے دی اپیل کرنا وا، چندے دی ضرورت ہے۔ میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اعلان کیتا ہے، ایک پروانہ اٹھیا، گھر دے اندر گیا نا، گھر دا سارا سامان جمع کیتا ہے تے دو حصے دے اندر تقسیم کر دے، ایک حصہ گھر والے واسطے چھوڑ دے تے دوسرا حصہ جمع کیتا تے سامان بنیا تے سر تے اٹھایا، پیغمبر دی پیش خدمت کر دیندا ہے۔ آقا علیہ السلام دی پیش خدمت کیتا ہے۔ آقا خاموش نے ایک دوسرا پروانہ آیا ہے تے گھر دا سارا سامان ہی جمع کر کے لے کے آ جاندا ہے۔ آقا پوچھتے نے عمر کی لے کے آیا ہے؟ آقا جی گھر دا ادھا سامان لے کے آیا ہوا۔ آقا فرماندے نے عمر گھر والے واسطے کچھ چھڑے آئی کہ نہیں؟ آقا جی ادھا سامان چھڑ رہا ہے؟ جدو واریاں آئیاں میرے صدیق دیاں، آقا پوچھ رہے نے صدیق تو کی لے کے آیا ہے؟ آقا جی میں کرتا سارا سامان لے کے آ گیا ہوا۔ آقا فرماندے نے صدیق تو گھر والے واسطے کچھ چھڑے کہ نہیں؟ آقا جی گھر والے واسطے اللہ او دے رسول دی محبت ہی کافی ہے۔ عرشاں تو آواز ہوتی ہے وجاہدوا بأموالهم وأنفسهم في سبيل الله۔ اونا لوگاں نے جہاد کیتا ہے، اپنے مالاں دے نال کیتا ہے تے اپنی جاناں دے نال کیتا ہے۔ میں دساں ایک دن دا ویلا ہے، میرے پیغمبر علیہ السلام دے کول جبریل آیا ہے۔ صدیق دی صداقت بیان ہون لگی، صدیق دی بڑائی بیان ہون لگی۔ جبریل آیا ہے تے کھردرا لباس پہنیا ہویا ہے، بوریاں دا لباس پہنیا ہویا ہے، بوری دا لباس پہنیا ہویا ہے۔ آکے عرض کردہ السلام علیکم یا رسول اللہ۔ آقا جی تو ہاٹے تے سلامتی ہوئے۔ آقا نے وعلیکم السلام جواب دیتا، آقا جی تو ہاٹے تے سلامتی ہوئے تے تو ہاٹے یار صدیق تے بھی سلامتی ہوئے۔ اے آقا جی اللہ نے عرشہ تو صدیق نو سلام کیا تے میں سلام لے کے آیا ہوں۔ اچھا جی آقا پوچھ گئے نے صدیق، اے صدیق واسطے سلامتیاں کیوں نے، سلام کیوں نے؟ آقا پوچھنے ہیں جبریل کھردرا لباس کیوں پہنے ہیں؟ آقا جی میں تنہا کے لینے لباس نہیں پہنے اور شاتے سارے فرشتیاں نے لباس پہنے ہیں۔ آقا پوچھتے ہیں جبریل فرشتیاں نے کیوں ایسا لباس پہنے ہیں؟ آقا جی تو ہاڈا پروانہ صدیق اپنے گھر دے اندر گیا تے گھر والیاں نو مخاطب ہویا، اللہ والیے
کوئی گھر کے اندر چیز موجود ہے کہ نہیں، میں لباس تیار کروا لواں۔ آقا جی ایک بوریا گھر کے اندر پئی ہوئی ہے، ایک بوری پئی ہے، کھردرا لباس پیا ہویا ہے، میرے صدیق نے انہوں سلائی کروایا ہے تے اپنے جسم تے سے بے تن کر لے آئے۔ ہائے صدیق تو دنیا تے ایسا لباس پہنے کہ اللہ عرشہ تے فرشتیاں نو ایسا لباس پہنا دے وے۔ عرشہ تم آواز دیئے وجاہدو بے اموالہم و انفسہم فی سبیل اللہ۔ ہائے صدیق تیری عظمت دے کیا کہنے، تیری رفت دے کیا کہنے، تیری بلندی دے کیا کہنے۔ ہائے صدیق میں تیری صداقت بیان کرا، میں تیری سخاوت بیان کرا، میں تیری شجاعت بیان کرا، میں تیری عدالت بیان کرا، میں تیری عدالت بیان کرا۔ اگر تو دشمنی بھی کیتی میرے پیغمبر نو راضی کرن واسطے کیتی، آج دشمنی دی گل آ گئی، جنگ بدر ختم ہو گئی ہے۔ اے باپ تے بیٹا ایک چلے تے بیٹھے نے، باپ میرے پیغمبر دا پروانہ ہے تے بیٹا نافرمان ہے۔ باپ کہن لگا، بیٹا کہن لگا ابو جی جنگ بدر دے اندر میرے وار تلے بڑی دفعہ آئے ہو، میں باپ سمجھ کے تو انہوں معاف کرتا رہا تے میرے صدیق آندے نے او میرے پترا اگر تو ایک دفعہ بھی میرے وار دے تھلے آ جاندہ میں محمد دا گستاخ سمجھ کے تیرا سر تن کر دیندہ، میں تیرا سر قلم کر دیندہ، جسم تو جدا کر دیندہ۔ آئیے حضرات اے صدیق رضی اللہ تعالی عنہ، آئیے تیسرا مقام اللہ میرے صدیق دی عظمت نو اجاگر کرن لگے نے۔ اللہ فرماندے نے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اکوڑ صدیق شاہ دے رہن والے جب تک میرے پیغمبر دا نام سن کے درود نہیں پڑھے گا اللہ دی رحمت دا مستحق نہیں بنے گا۔ او یارو درود پڑھو کیوں نہیں پڑھ دے؟ اور لوگ تے صحابہ دے بارے تبرہ بازی کر دیں گے چوکاں چرستیاں دے اندر تنمارک دے اندر میرے پیغمبر تے خاک شایع ہون، پوری دنیا دا کفر مل کے اسلام کو مٹان دی سر توڑ کوشش کرے۔ ہائے افسوس امت محمدیہ دے غیور مسلمانوں، وضع میں ہو تم نصارہ تو تمدن میں ہونو، یہ ہیں مسلمان جنہیں دیکھ کے شرمائے یہود۔ او ایسی محفل کے اندر بیٹھ کے سبحان اللہ کیوں نہیں کہتے؟ میرے پیغمبر کا نام سن کے درود کیوں نہیں پڑھ دے؟ اپنے ایمان کا جائزہ لے، اگر میرے پیغمبر کا نام سن کے تیری زبان کے درود نہیں آندا تیرا ایمان نہ مکمل ہے، اپنا ایمان مکمل کر۔ تیسرا مقام اللہ صدیق دی عظمت نو بیان کرن لگے۔ اللہ فرماندے نے لقد سمع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء۔ ایک دفعہ پھر لگتا ہے قرآن کو انہوں مٹھا نہیں لگتا، جنہوں مٹھا لگتا ہے ہاتھ اٹھا کے کہوے نا سبحان اللہ۔ ایک دفعہ اور کہہ دیں دعائے اللہ جڑے بزرگ بیداری دا ثبوت دیندے نے، اللہ انہوں بیت اللہ دی حاضری نصیب فرما، اللہ مدینہ الرسول دی حاضری نصیب فرما، اللہ جڑا اچھی کہندہ ایسے سال نصیب فرما۔ اللہ فرماندے نے میرے محبوب پیغمبر میرا صدیق او صدیق کہ جدے تذکرے میں اپنے قرآن دے اندر کر چھوڑے نے۔ اللہ جی کیویں کیتے نے آ قرآن سن آواز دی لقد سمع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء۔ یہ آیت کدوں نازل ہوئی ہے؟ آمد
दसा सिद्दीक कौल सिद्दीकी मेरे नबी दा ससुर सिद्दीकी सिद्दीक कौल सिद्दीकी मेरे पैगंबर दा यार सिद्दीकी एक दिन दा मौका मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम अपने बिस्तर ते लेटे हुए ने रात दा वक्त आसमान ते सितारे जगमगा रहे ने आको सिद्दीक छाते रहने वाले आ तू चंद नेकियां करके ते अपने आप को बड़ा नेक ते मुत्तकी समझना है ना आ मेरे सिद्दीक दी अजमत बयान होने लगी आका अलैहिस्सलातु वस्सलाम दे कोल मेरे पैगंबर दी बीवी सैयदा आयशा रज़ी अल्लाह ताला अन्हा कबो ना रज़ी अल्लाह ताला अन्हा जिन्हों आंदा हो कवे रज़ी अल्लाह ताला अन्हा आका दे कोल तशरीफ फरमाने आका ने इंज करके आसमान दी तरफ नजरा उठाया ते अम्मा जान ने भी नजरा उठाया ने अम्मा जान पूछदियां ने आका जी भला इन्हां सितारियां नालों ज्यादा भी किसे दियां नेकियां होणगियां आका फरमाते ने प्यारी आयशा इन्हां सितारियां नालों ज्यादा नेकियां उमरे फारूक रज़ी अल्लाह ताला अन्हु दियां अम्मा जान आयशा के चेहरे ते परेशानी दे आसार नुमाया हो जाते ने आका ने जदों आयशा का चेहरा देखिया आका पूछते ने नी आयशा परेशान क्यों हो गई है आका जी मैं सोचा सी कि मेरे पाप सिद्दीक दा नाम आएगा तुसी ते फारूक आजम दा नाम ले ले आएगा आका फरमाते ने प्यारी आयशा उम्र दी सारी जिंदगी दियां नेकियां एक साइड ते तेरे बाप दी गार वाली नेकी एक साइड ते हाय सिद्दीक तेनू मुकाम अल्लाह ने कितना आला अता कीता है आ मैं कुरान दी आयत दा पसे मंजर पेश करावा मेरे सिद्दीक चल दे मदीने दे अंदर एक बस्ती एक महल्ले दे अंदर जा पहुंचदे ने ए यहूदियां दा महल्ला यहूदी जमाने यहूदियां दे राहब ने वेखिया कि सिद्दीक आ रहा है आगे जदों मेरा सिद्दीक करीब पहुंचिया ए जनाब गुफ्तगू कर रहे ने यहूदियां दा राहब पढ़दा मनज़ल्लज़ी युक़रिज़ुल्लाहु क़र्ज़न हसना ओ मेरे साथियों मुसलमाना दा रब गरीब हो गया है मुसलमाना दा रब साडे कोलों माल दा मुतालबा करदा है मुसलमाना दा रब साडे कोलों माल दा तकाजा करदा है हाय सिद्दीक तेरी गैरत ते क्या कहे मेरे सिद्दीक ने अपनी गैरत दा मुसारा कीता इस यहूदी राहब दे चेहरे ते तमाचा मारिया और ऐलान किया जालिमा मेरा रब ते ओ रब्बी व मा ताबतुन फिल अर्ज़ि इल्ला अल्लाह रिज़्क़ुहा जेड़ा हर एक रिज़्क़ पहुंचा रहा है हर एक नु रिज़्क़ पहुंचा रहा है ते तू आने रब गरीब हो गया अस्तगफिरुल्लाह माज़ल्लाह केस आया मेरे पैगंबर दी अदालत दे अंदर आया आका जी ए मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम तेरे यार सिद्दीक ने साडे आलिम दे साडे राहब दे चेहरे ते तमाचा मारिया आका फरमाते ने सिद्दीक नु करीब ले आंदा जाए सिद्दीक भी आ गए यहूदी भी आ गए ने यहूदी राहब दे कोल गवाह ने आका पूछते ने दसोना सिद्दीक ने तमाचा मारिया कि नहीं जी जी सिद्दीक ने तमाचा मारिया यहूदी राहब कहने लगा ए मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम इस्लाम दा कानून है इस्लाम दा ज़ाब्ता है इस्लाम दा ज़ाब्ता है अल हुर्र बिल हुर्र आजाद के बदले आजाद कत्ल किया जाएगा अल अब्दु बिल अब्द गुलाम के बदले गुलाम कत्ल किया जाएगा आज सिद्दीक ने मेरे चेहरे ते तमाचा मारे है ते जब तक असी सिद्दीक के चेहरे ते तमाचा नहीं मारांगे असी वापस नहीं जावांगे अस्तगफिरुल्लाह आका परेशान हो गए
अल्लाह मामला की बन गया। अल्लाह सिद्दीक ने बड़ियां नेकियां कीतियां, मक्के दे अंदर अलमे तौहीद को बुलंद कीता। अल्लाह सिद्दीक दी वफावां बड़ियां ने। अल्लाह मामला की हो गया, मामला उलट बन गया। अल्लाह सिद्दीक दे चेहरे ते तमाचा बजेगा। अल्लाह अर्शा पे बैठ के सारा मामला देख रहे ने। अल्लाह फरमाते हैं जिब्रील जी जी रब्बे जलील की आर्डर है। अल्लाह फरमाते हैं जा दुनिया ते मेरा पैगंबर परेशान हो गया है, जा कुरान लेके चला जा, मेरे सिद्दीक दियां गवाहियां देना। दुनिया ते मेरे सिद्दीक दी गवाही देने वाला कोई नहीं, मैं अर्शा ते खुद खुदा सिद्दीक दा गवाह बन जाना। आवाज आती है लक़द समिअल्लाहु क़ौलल्लज़ीना क़ालू इन्नल्लाहा फ़क़ीरुन व नहनु अग़निया। मेरा सिद्दीक कौन? सिद्दीक मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दा हर परेशानी के अंदर साथ देने वाला सिद्दीक। आ एक और मुकाम सिद्दीक दी अज़मत दे अंदर अल्लाह फरमाते ने ए मेरे महबूब पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम महबूब जी इन्हां लोगां नूं मेरे सिद्दीक दी अज़मत दे बारे आगाह ते करना, इन्हां लोगां नूं सिद्दीक दी अज़मत सुनाना। आइए हज़रात कुरान दा मुकाम नोट कीजिए। अल्लाह फरमाते हैं वस्साबिकूनल अव्वलूना मिनल मुहाजिरीन वल अंसार। ए मुकाम भी मेरे सिद्दीक दी अज़मत नूं बयान करन लगाई। आ वस्साबिकूनल अव्वलूना सबक ले जाने वाले, हिजरत के अंदर सबकत ले जाने वाले, नेकी के अंदर सबकत ले जाने वाले, सब नालों बढ़ के अगर नेकी के अंदर सबकत लईए ते मेरे सिद्दीक ने लईए। आवसाबिकूनल अव्वलूना मिनल मुहाजिरीन वल अंसार। एक दिन दा वेला सख्त दोपहर दा वक्त है। आका अलैहिस्सलातु वस्सलाम ने अपने सर मुबारक दे कपड़ा रखिया ते चलदे सिद्दीक दे दरवाजे ते आ पहुंचदे ने। दरवाजा खटखटाया, आखिरी बात हज़रत तवज्जो फरमाना। दरवाजा खटखटाया, मेरे सिद्दीक पूछदे ने मन दक्कल बाब ओ दरवाजा खटखटाने वाला कौन है? आका फरमाते ने आना मुहम्मद, मैं मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। सिद्दीक ने इंज करके दरवाजा खोलिया ते मेरे पैगंबर अंदर तशरीफ लेके चले गए। आका जी तुसी तकलीफ क्यों कीती, मैनू बुला लेंदे। ए सिद्दीक साडे जा नहीं, जेड़ा पैगंबर नू अपने कोल बुलांदा है खुद नहीं जांदा, और जेड़ा आशिक हुंदा है ओ मदीने जांदा है, पैगंबर नू कोल नहीं बुलांदा। सिद्दीक आंदे ने आका जी तुसी मैनू बुला लेंदे, खुद क्यों तकलीफ कीती आ? सिद्दीक मामला बड़ा गंभीर है, मामला बड़ा खराब है। अल्लाह ने हिजरत का आर्डर दे दिता है। हाय सिद्दीक तू चूं चरा नहीं कीती, कोई बात नहीं कीती, मेरे पैगंबर को कोई दलील नहीं पूछी। आका मामला की बन गया? मेरे सिद्दीक तैयार हो गए, रात का वक्त है, हिजरत का सफर शुरू हो जाता है। चलते चलते गार के करीब पहुंच गए। हाय सिद्दीक तेरी अज़मत दे क्या कह ले। 3 मील का सफर है, कमो बेश 3 मील का सफर है। मेरे सिद्दीक ने पैगंबर नू कंधिया ते उठाया ते गार का सफर शुरू कर दिता है। कौन सिद्दीक पैगंबर नू कंधिया ते उठा के गारे सौर का सफर कराने वाला सिद्दीक है। 3 मील का सफर मेरे सिद्दीक ने पैदल किया है ते पैरां दियां तलियां फट जांदियां ने। ते जदों गार दा दाना आया ते मेरे सिद्दीक ने पैगंबर नू नीचे उतारिया। आका जी तुसी इत्थे ठहरो, मैं गार दी सफाई कर लवाना। गार दी सफाई कीती है, सारे सुराख अपनी चादर फाड़ के बंद कीते ने ते एक सुराख रह गया।
او دیتے اپنی ایڑی رکھ دیتی ہے میں پنجابی دے اندر منظر کشی کرانا مولانا فرماندے نے چادر پھاڑ صدیق پیارے غار اندر سر بہت سراغاں جو جو نظری آیا غار اندر سر بہت سراغاں تے جو جو نظری آیا چادر پھاڑ صدیق پیارے ساریاں بند کرایا تے ڈنگ کیتا سپ ابو بکر نو ہنجو ہو گیا جاری قطرے گرے نبی دے مکھ تے جاگ اٹھے یکباری عرشاں تو آواز ہوندی والسابقون الاولون من المہاجرین والانصار ہائے صدیق میں تیری عظمت دے اندر قرآن دیا چند آیتہ پڑھ کے اپنی بات نو ختم کرانا اللہ فرمانے نے والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون دوسرا مقام اللہ فرمانے نے انما المؤمنون الذین آمنوا باللہ ورسولہ ثم لم يرتابوا وجاهدوا بأموالهم وأنفسهم في سبيل الله أولئك هم الصادقون تیسرا مقام اللہ فرمانے نے لقد سمع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء آخری بات اپنی گفتگو نو قدم کرا کون صدیق ہے یار مکہ صدیق ہے کون صدیق ہے یار مدینہ صدیق ہے کون صدیق ہے یار غار صدیق ہے کون صدیق ہے یار سفر صدیق ہے کون صدیق ہے یار غار صدیق ہے کون صدیق ہے یار سفر صدیق ہے کون صدیق ہے یار حضر صدیق ہے کون صدیق ہے یار قبر صدیق ہے کون صدیق ہے یار حشر صدیق ہے کون صدیق ہے یار جنت صدیق ہے دعائے اللہ تبارک و تعالی سانو صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دی عظمت بڑائی کبریائی بیان کرنے دی توفیق عنایت فرمائے کریا کریا کستی بستی بستی کوچا کوچا اسی صدیق دی صداقت نو بیان کر دے رہاں گے اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا آج باغے فدق دی آڑ لے کے جناب رافضی حضرات میرے صدیق دی صداقت کے بارے تبرہ بازی کرے میرے صدیق دی صداقت کے بارے زبان درازی کرے میرے صدیق دی صداقت کے بارے زبان درازی کرے میرے صدیق دی صداقت کے بارے مندہ بولے میرے صدیق دی صداقت کے بارے جناب واہ پہلا کرے میرے صدیق نو غاسب خلافت کوے میرے صدیق نو غاسب حق کوے میرے صدیق نو باغے فدق دی آڑ لے کے غاسب حق کوے نعوذ باللہ من ذالکا جب تک زمینے جب تک زمانے جب تک مکینے جب تک مکانے اہل حدیث کا بچہ بچہ کٹ مر سکتا ہے لیکن صدیق دی صداقت تے آنچ نہیں آن دے سکتے واقعی دعوانا الحمدللہ خطاب فرما رہے تھے محترم المقام سید مطیع اللہ شاہ صاحب اللہ احکم الحاکمین کی بارگاہ میں دعا ہے مولا کریم ان کے علم و عمل میں اضافہ فرما
یار آمین اونچی بات ابھی آپ کے سامنے محترم المقام قاری قرآن قاری محمد بلال عابد صاحب خطیب عالم لاہور انشاءاللہ ان کا جاندار شاندار خطاب ہونے والا ہے اور محترم قاری صاحب کہہ رہے ہیں کہ سارے پیچھے پیچھے بیٹھے ہوئے کھڑے ناراض ہیں آپ نے سید متی اللہ شاہ کی زبانی جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ کی شان سنی لیکن آپ اس سے زیادہ سست ہو ذرا ہاتھوں کو بلند کر کے نعرے کا جواب دے نعرہ تکبیر شان صدیق اکبر شان صدیق اکبر شان صدیق اکبر اور یارہ کون صدیق ہے جس نے سب سے پہلے سلام قبول کیا اس کا نام صدیق ہے جو میرے نبی کا سفر کا یار بنا وہ صدیق ہے جو غار کا یار بنا وہ صدیق ہے آقا جنگ کے میدان میں گئے صدیق ساتھ ہے نبی چلے صدیق ساتھ ہے آقا بیٹھے صدیق ساتھ ہے پھر اس صدیق کے بارے میں تو کہا کرتا ہوں میرا نبی دنیا میں آیا آقا دنیا سے چلے گئے اور نبی کو وفات سے 14 دن پہلے بخار آیا صدیق کو وفات سے 14 دن پہلے بخار آیا آقا دنیا سے گئے عمر 63 برس صدیق دنیا سے گئے عمر 63 برس آہا میرے نبی کی بیٹی زینب پہ ظلم ہوئے صدیق کی بیٹی اسماء پہ ظلم ہوئے میرے نبی کے نواسے کو شہید کیا گیا صدیق کے نواسے کو شہید کیا گیا میرے نبی کو زہر دیا گیا زہر دینے والی یہودی عورت ہے صدیق کو بھی زہر دیا گیا زہر دینے والی ایک یہودی عورت ہے آقا کو وفات سے 2 سال پہلے زہر دیا گیا صدیق کو وفات سے 2 سال پہلے زہر دیا گیا یارو پھر میں کہنا چاہتا ہوں نبی جنگ کے میدان میں ہے صدیق ساتھ ہے نبی سفر کرے صدیق سفر کرے نبی بیٹھے صدیق بیٹھے ہاں میرے نبی کی بیٹی زینب پہ ظلم ہوئے صدیق کی بیٹی اسماء پہ ظلم ہوئے چلا ساتھ ہے بیٹا ساتھ ہے میرا نبی اعلان کرے صدیق گھر کا سارا مال لگ کر کے میرے محمد کے قدموں میں ڈھیر کر کے پھر رب کو جوڑی اتنی پسند آئی اور سفر کا بھی یار تھا حضر کا بھی یار تھا رب نے قبر کا بھی میرے محمد کا یار اور کل حوض کوثر پہ کھڑے ہوں گے ایک طرف آمنہ کے لال ہوں گے دوسری طرف سیدنا صدیق اکبر ہوں گے میں اپنے پاس نہیں کہتا جناب قاری بلال احمد کی بات نہیں کرتا اللہ کے نبی نے کہا انت صحابی فی الغاری اے صدیق تو میرا غار کا بھی ساتھی ہے وعلی الحوض اور حوض کا بھی ساتھی ہے اور آقا نے کہا تھا اے پیارے صدیق تو نے سب سے پہلے سلام قبول کیا ہے اور قیامت تک جتنے مسلمان ہوں گے سلام قبول کریں گے برابر کا ثواب تیرے کھاتے میں اور کون صدیق جس کے بارے میں آقا نے کہا تھا کہ صدیق کے ایمان کو ترازو کے ایک پلڑے میں رکھ دیا جائے ترازو کے دوسرے پلڑے میں ساری امتوں کے لوگوں کے ایمان کو رکھ دیا جائے صدیق کے ایمان کا مقابلہ نہیں کر سکتا اور خنزیر کی بات سے کیا ہم ڈر جائیں گے کیا اس علوی کی بات سے شانب صدیق اکبر کی شان کم ہو جائے گی اور یارو آخری بات پھر میں دعوت دینے لگا ہوں اس دنیا میں حافظ بھی بہت ہے مفسر بھی بہت ہے مبلغ بھی بہت ہے اس دنیا کے اندر مقرر بھی بہت ہے مجاہد بھی بہت ہے شہید بھی بہت ہے غازی بھی بہت ہے اگر اس دنیا میں تھا تو صدیق ایک جس کو قرآن نے بھی صدیق کہا تھا اور واحد صحابی ہے جس کو قرآن نے بھی صحابی کہا تھا اب میں دعوت خطاب دینے جا رہا ہوں محترم المقام قاری قرآن قاری محمد بلال عابد صاحب حافظہ اللہ تعالی خطیب عالم لاہور وہ آپ احباب کے سامنے اپنے خیالات کا اظہار فرمائیں گے نعرہ تکبیر شان صحابہ شان اہل بیت محترم المقام قاری بلال عابد صاحب قاری سلیم ساجر ربانی صاحب سید متی اللہ